لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى محمد رسول
أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقال النبي صلى الله عليه وسلم أنا مدينة العلم وعلي بابها نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے اونوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے جا پوچھ لے اس تلوار کولوں حیدر دے گیتے وار کولوں حیدر دے گیتے وار کولوں حیدر دے گیتے وار کولوں مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے تو انج دا بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے ہر قسم دی حمد و ثنا وحدانیت یکتائی بڑائی کبریائی شہنشائی خالق ارض و سما رازق جنو انسان الہ العالمین واسطے خاص جڑا تمام جہان دا پالن والا داتا و دستگیر مشکل کشا حاجت روا بگڑیاں بنان والا غوث اعظم اور علا کل شئین قدیر جڑا چاہے تے ایک قطرے نو سمندر بنا دے اور چاہے تے ایک یتیم نو کائنات دا سردار بنا وہ سمیع البصیر ہے خبیر العلیم ہے فعال لما یرید ہے کروڑہ درود و سلام آقا دو جہان امام المرسلین شفیع المذنبین شافی معاشر ہادی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے کہ جنہ دی صورت بھی اعلیٰ سیرت بھی اعلیٰ ہستی بھی اعلیٰ بستی بھی اعلیٰ میرے پیغمبر دا حسن و جمال بھی اعلیٰ اور جلال و کمال بھی اعلیٰ گرامی قدر حضرات آج جڑی ہستی دا ذکر کرن دا موقع ملے انہاں دا نام حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ دی کنیت اسد اللہ ہے اور لقب ابو تراب ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ 13 رجب اور عام الفیل 30 سال بعد دنیا عارضی دے اوپر تشریف لے کر کے آئے اور آپ رضی اللہ تعالی عنہ دی ولادت دا جڑا موقع بڑا خوبصورت موقع ہے گرامی قدر حضرات حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی والدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ جڑے ویلے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ولادت دا موقع آیا تے جا کر کے بیت اللہ دی دیوار دے نال لگ گئی
جا کر کے بیت اللہ دی دیواروں کر کے ہاتھ لگائے اور کہندیاں نے اللہ سونیا مینوں اس تکلیف تو نجات دے دے۔ اللہ تعالیٰ نے انہاں دی دعا نو قبول کیتا اور بیت اللہ دی دیوار پھٹ گئی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اندر چلیاں گئیاں، 3 دن بعد جدوں واپسی ہوئی تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں دی گود چ سن۔ اتنا خوبصورت موقع حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی پیدائش دا، اور حضرات محترم حضرت علی المرتضیٰ جدوں پیدا ہوئے دنیا عارضی دے اوپر تشریف لے کر کے آئے تو آپ رضی اللہ تعالی عنہ، کیونکہ انہاں دے والد نبی پاک علیہ السلام دے چچا سن ابو طالب، تے نبی پاک علیہ السلام جا کر کے کہندے نے چچا میرا دل کرتے میری پرورش تساں کیتی ہے تے ہن میں تہاڈے بیٹے دی پرورش کراں۔ اس طرح بات کر کے تے نبی پاک علیہ السلام حضرت علی المرتضیٰ نو اپنے کول لے کر کے آ گئے نے، اور حضرت علی المرتضیٰ دی پرورش بھی نبی پاک علیہ السلام نے خود کی تھی۔ اس طریقے دے نال وقت گزریا، ٹائم گزریا، ہجرت کا موقع آیا، اور حضرت علی المرتضیٰ کا تذکرہ قرآن بھی کچھ اس انداز اندر کر رہے، توجہ کرنی ذرا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ سمجھ کر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام المرسلین آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے ارشاد فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ نے ارشاد فرمایا کملی والیا محمد رسول اللہ، محمد اللہ دے رسول نے، محمد اللہ دے پیغمبر نے، محمد اللہ دے برگزیدہ بندے نے، آؤ نانو جوانو توجہ کرو نا، فرمایا والذین معہو، اور جڑے اونا دے نال نال رہن والے، رحماء بینہم، آپس دے اندر بڑے رحم دل نے، اللہ اکبر، اللہ کافرات بڑے سخت نے، اللہ اونا تو راضی ہو کے آوے اور اللہ تو راضی ہو کے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرو نام۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا تذکرہ اللہ تعالی اپنے قرآن دے اندر فرما رہے نے، قال اللہ تعالی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت لیطہرکم تطہیرا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام، قال اللہ تعالی فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ اللہ اکبر، اللہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جنہ دا تذکرہ اللہ دا قرآن پیا کر دے، انہ دا تذکرہ کون علی المرتضیٰ میرے پیغمبر تے داماد علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی المرتضیٰ دی نبی پاک علیہ السلام دے نال محبت کتنی کو زیادہ ہے، پیار کتنا کو زیادہ ہے۔ انکار کے نبی پاک علیہ السلام نے دین دی تبلیغ شروع کی تھی، دین دی نشر و اشاعت شروع کی تھی نا، تے ادھر مکہ دے کافران تے ظالمہ نے نبی پاک علیہ السلام تے ظلم و زیادتیاں شروع کر چھڑیاں نے، تے میرے محبوب علیہ السلام نے نا ادھر جناب والا اللہ دا قرآن آ گیا ہے،
اللہ فرماندے نے کملی والے آؤ ایتھوں ہجرت کر کے چلا جاؤ ایتھوں ہجرت کر کے دور چلا جانا ادھروں ہجرت دا ویلا آ گئے تے میرے نبی پاک علیہ السلام نے علی المرتضیٰ نو بلائے تے بلا کر کے کہنے نے علی سونیا میں لوگاں دیا امانتاں واپس کرنیاں نے اللہ دا حکم آ گیا وے ہجرت دا ویلا آ گیا وے آج دے رات تو میرے بستر دے اوپر سو جاؤ کل صبح دا دن چڑھے گا تو بھی میرے مگر آ جائیں نا اللہ اکبر اللہ حضرت علی المرتضیٰ کتنا سنگین معاملہ ہے کافر تلواراں لے کر کے موقع دی تلاش اندر نے کہ دو کملی والا ملے تیسا قتل کر دئیے نعوذ باللہ اللہ اکبر اللہ ادھروں جناب والا حضرت علی المرتضیٰ نا انج دے ماحول دے اندر جا کر کے کملی والے دے بستر دے اوپر لیٹ گئے نے جا کر کے کملی والے دے بستر دے اوپر لیٹ گئے نے کوئی ڈر نہیں کوئی پریشانی نہیں آج سانو کوئی کہہ دے نبی پاک دی عزت واسطے نکلنا پہ گیا وے نبی پاک دی ناموس واسطے نکلنا پہ گئے صحابہ دی گستاخی ہو گئی نکلنا پہ گیا وے اساں کہنے یار ساڈا رنگ کالا ہو جائے گا او یار جناب والا ساڑی گھڑی دا پٹرول کون دے گا نان علی المرتضیٰ دی سیرت بنائیے انہوں نے اپنی جان دی پرواہ نہیں کی تھی کملی والے تے بستر دے اوپر جا کر کے لیٹ گئے نے اللہ اکبر صبح دا تہاڑ آیا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے امانتاں واپس کتیاں دے چلے گئے نے اتنے بہادر علی المرتضیٰ اے جان دی یہ دنیا سوڑے رب تے ولی نو بستر نبی دا ملے میرے سونے علی نو اے جان دی یہ دنیا سونے رب تے ولی نو بستر نبی دا ملے میرے سونے علی نو بستر نبی دا ملے میرے سونے نبی نو چادر نبی چلے دیا گرار ویکھے سونے نبی دا علی نال پیار ویکھے آگو سبحان اللہ سونے نبی دا علی نال پیار ویکھے حق لئی علی نے اپنائے حق لئی علی نے اپنائے تن من لٹایا ہر دشمن رسول نو کٹ کے دکھایا ہر دشمن رسول نو کٹ کے دکھایا ہر ویلے جان دین لئی تیار ویکھے سونے نبی دا علی نال پیار ویکھے سونے نبی دا علی نال پیار ویکھے اللہ اکبر اللہ نبی پاک دے درود پڑھیے تے گل کے شروع کریے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دی حضرت علی المرتضیٰ دے نال محبت دیکھو نا حضرت علی دے نال پیار دیکھو نا خیبر دا موقع آ گیا وے تے میرے محبوب علیہ السلام نے اپنے سارے صحابہ نو حکم دے چھڑیا وے صحابہ جاؤ نہ جا کر کے یہودیاں دے قلعے اڑا کر کے آ جاؤ نا آج تو بعد بول بالا ہوئے گا تے رب دا ہوئے گا یا کملی والے دا ہوئے گا اللہ اکبر اللہ صحابہ کرام گئے نے حضرت علی المرتضیٰ دی طبیعت نہیں ٹھیک نا وہ گھر اندر آرام پہ کر دینے صحابہ کرام نے سارے قلعہ فتح کر لے سارے قلعے جناب والا فتح کر لینے خیبر دا قلعہ رہ گیا وے انہاں نے اندروں بند کر لے صحابہ کرام نے ہر قسم دی جنگی جناب والا ہر قسم دا حربہ استعمال کر کے دیکھ لے لیکن قلعہ فتح نہیں ہو رہا نا میرے محبوب نو پیغام بھیجی آئے تے میرے محبوب علیہ السلام نے اپنے سارے صحابہ نو واپس بلا لے آئے میرے محبوب نے اپنے سارے صحابہ کرام نو آکھے صحابہ واپس آ جاؤ نا میں تو کھاٹے نال گل کرنا چاہنا ہوں اللہ اکبر اللہ صحابہ کرام واپس آ گئے نے تے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ کل دے دہاڑے نا کل دے دن نا میں کیسے بندے نو جھنڈا دے دیاں گا کہ جدے خطوں اللہ خیبر دا قلعہ فتح کروائے گا
کل دا دن آیا نا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے آج تو پہلے میرے ذہن دے اندر کدی امیر بنن دا خیال نہیں آیا، لیکن نبی پاک علیہ السلام دا اعلان سن کر کے میرے دل دے اندر خیال آ گئے کاش نبی پاک مینوں جھنڈا دے دینا اگلا دہاڑا کے آئے۔ نبی پاک علیہ السلام نے پوچھے اے میرے صحابہ علی المرتضی نظر نہیں آ رہے، میرا علی نظر نہیں آ رہا، تے نبی پاک علیہ السلام دے صحابہ فرماندے نے کملی والیا علی دیاں اکھاں نہیں ٹھیکنا، وہ تے گھر اندر آرام کردے پینے، تے میرے محبوب تے صحابہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جاؤ نا میرے صحابہ میرے علی نو بلا کر کے لہ کر کے آؤ نا، کتنا خوبصورت منظر حضرت علی المرتضی آئے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا علی کی گل بن گئی ہے، حضرت علی المرتضی نے فرمایا کملی والیا میری آنکھاں دے اندر تکلیف بن گئی ہے، بیماری آ گئی ہے، حضرت علی المرتضی فرماندے نے نبی پاک علیہ السلام نے اپنی زبان نے اپنے منہ دے اندروں لعاب دہن نکالیا، حضرت علی المرتضی دیاں اکھاں دے اندر لگایا نا، تے جناب والا حضرت علی المرتضی فرماندے نے کملی والیا ساریاں درداں بھی مک گئیاں نے تے ساریاں مرضاں بھی مک گئیاں نے۔ میرے محبوب دے لعاب دے اندر اتنی شفا، میرے محبوب علیہ السلام دی حضرت علی المرتضی دے نال محبت اور پیار دے ایک انوکھا انداز ہے۔ اللہ اکبر اللہ، وقت بڑا مختصر بات ختم کرانا، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے نال ناؤ ہجرت کر کے مدینہ تو طیبہ دے اندر آ گئے تے نبی پاک علیہ السلام دے صحابہ دیکھ دینے علی بڑا پریشان لگ رہا وے، علی دے ذہن دے اندر کوئی بات لگ رہی ہے نا۔ اللہ اکبر اللہ، صحابہ کرام کہندے نے جالی میں دس دے سینہ وجہ کی بن گئی ہے، تے حضرت علی المرتضی فرماندے نے میں نبی پاک دی بیٹی دے نال نکاح کرنا چاہنا وا، سیدہ بی بی فاطمہ دے نال نکاح کرنا چاہنا وا۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک دے صحابہ فرماندے نے علی جا نہ جا کر کے نبی پاک نو کہنا تیری بے شادی کرا دینگے۔ حضرت علی المرتضی فرماندے نے نانا صحابہ میرے شرم پئی آندی ہے، مینوں حیا پئی آندی ہے۔ اللہ اکبر اللہ، تے صحابہ کرام حضرت علی المرتضی نو دلاسے دے رہے نے، حضرت علی المرتضی نو سمجھا رہے نے۔ حضرت علی المرتضی دا حوصلہ بلند ہویا نا، تے جا کر کے کملی والے نو کہندے نے فرماندے نے کملی والیا میں تساں دی بیٹی دے نال نکاح کرنا چاہنا وا، سیدہ فاطمہ دے نال نکاح کرنا چاہنا وا۔ ادھروں حضرت علی المرتضی کہہ رہے نے تے نبی پاک علیہ السلام نا ہسن لگ پینے، مسکران لگ پینے۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک علیہ السلام فرماندے نے علی ٹھیک ہے میں تیرا رشتہ زینب دے نال کر دینا وا، میں تیرا رشتہ فاطمہ دے نال کر دینا وا۔ اللہ اکبر، بات ہے پا گئی ہے، ادھروں برات آ گئی ہے، برات دے اندر ڈھول تے دھمکا کوئی نہیں، بلکہ برات آ رہی ہے تے کملی والے تے درود پڑھ دے آ رہی ہے۔ او یارو میں تے کیا کرنا وا، جدوں براتی ابو بکر جیسے ہون، جدوں براتی حضرت عمر فاروق جیسے ہون، جدوں براتی سمانے کنی جیسے ہون، جدوں براتی میرے بلال جیسے ہون، جدوں دلہا حضرت سیدنا علی المرتضی جیسا ہوئے، جدوں دلہن فاطمہ تو زہرہ جیسی ہوئے، اور جدوں نکاح پڑھان والا کملی والے جیسا ہوئے، پھر اولادہ حسن و حسین جیاں ہویا کر دیا۔ جدوں برات جدی ہوئے تے اولادہ حسن و حسین جیاں ہویا کر دیا رضی اللہ تعالی عنہما۔
اللہ اکبر، اللہ نکاح ہو گیا ہے۔ تھوڑی دیر گزری نہ نبی پاک علیہ الصلوۃ والسلام بی بی فاطمہ دے گھر اندر تشریف لیا کر کے آئے نے تے آ کر کے کہندے نے فاطمہ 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 مینوں علی نظر نہیں آ رہا۔ تے حضرت بی بی فاطمہ فرماندیاں نے کملی والیا کملی والیا کملی والیا علی المرتضیٰ دی تے میری تھوڑی جی بحث ہو گئی ہے۔ حضرت علی المرتضیٰ گھروں باہر چلے گئے نے۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حضرت علی المرتضیٰ دے نال گئے نے تے جا کر کے کہندے نے، جا کر کے اپنے صحابہ نو کہندے نے صحابہ علی نظر نہیں آ رہا، علی نو ڈھونڈ کر کے لے کر کے آؤ نا۔ ادھروں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو خبر پہنچی کہ اللہ دے نبی جی علی المرتضیٰ مسجد نبی دے اندر سو رہے نے، علی المرتضیٰ مسجد نبی دے اندر آرام کر رہے نے۔ تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام ناؤ جا کر کے حضرت علی المرتضیٰ دے کول گئے نے، جا کر کے ویکھے علی المرتضیٰ کچی زمینے تے تشریف فرمانے سو رہے نے۔ میرے محبوب نے ویکھیا حضرت علی المرتضیٰ دے جسم دے اوپر ناؤ مٹی لگ گئی ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنے نوما رمیتا از رمیتا دے حداں دے نال ناؤ حضرت علی المرتضیٰ دے جسم دے اوپر مٹی ہٹائی ناؤ۔ جڑے ویلے مٹی ہٹائیے حضرت علی المرتضیٰ دی آنکھ کھل گئی ہے تے میرے محبوب فرماندے نے جا ابو تراب اٹھنا، ابو تراب میرے نال چلنا، اے مٹی دے باپ اٹھنا میرے نال چلنا۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جا رہا ہوں تے جناب والا جا کر کے گھر دے اندر گیا ہوں تے جا کر کے کملی والے فرماندے نے بی بی فاطمہ کہ فاطمہ میری بات سننا، تو علی تو ناراض نہ ہویا کرنا، تو علی تو ناراض نہ ہویا کرنا۔ علی تے او علی جدے نال رشاندہ رب پہ محبت کر دے، جدے نال میں محبت پہ کرنا۔ حضرت علی المرتضیٰ دے نال محبت کرنا ساڑھے ایمان دا، اگر انہاں دے نال محبت نہ کری تو ساڑھا ایمان مکمل نہیں ہو سکتا۔ میری دعا ہے جو کچھ بیان کی اللہ سمجھ کر عمل کریں دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔